والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الهادين المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. صدق اللہ العظیم. محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. رل کے پڑھسو تے سارے حضور دے شناخت بن جاسو. ہو سکتا ہے کسی دی زبان دے وچوں نکلیا لفظ مالک دی بارگاہ دے اندر قبول ہو جائے, اپا ساریاں دا بیڑا پار ہو جائے اور مرحوم دے درجات بلند ہو جائیں. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں. تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں. تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں. پیار کیتا اندے خدا نے نال تیرے سونیاں. نوریاں دے شاہ کولوں تلیاں چمایاں تیریاں. نوریاں دے شاہ کولوں تلیاں چمایاں تیریاں. تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں. اس کلام دا آخری شعر. پیش کیتا سر کسے تے کہہ دیتے بازو دویں کٹ گئے پر دے گئے سارے گوایاں تیریاں. کٹ گئے پر دے گئے
سارے گوایاں تیریاں تر گئے جو کہہ گئے آقا گدایاں